الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة توحید رب دی کسے جگاتے توحید رب دی کسے جگاتے بیان ہووے تو ستارانے رسالے خبراں تو روز پڑھ دیں قرآن ہووے تو ستارانے توحید رب دی کسے جگاتے بیان ہووے تو ستارانے رسالے خبراں تو روز پڑھ دیں قرآن ہووے تو ستارانے تے تو جو کچھ کریں دا پہ آئیں بندیاں اے روز معاشر حساب ہو سی تو جو کچھ کریں دا پہ آئیں بندیاں اے روز معاشر حساب ہو سی فون آوے تو اٹھی بانے اذان ہووے تو ستارانے انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستوں بزرگوں اور بھائیوں آغاز ہی دے اندر دعا تو اپنی بات دا آغاز کر دیں دعا ہے اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر کہ اللہ پاک اے جو بچیاں نے الحمدللہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بہترین ایک کتاب خوبصورت وہ یاد کی تھی اور تساں احباب دے سامنے ٹیسٹ دیتا قاری صاحب نے یاد کروائی جو احباب اس محنت دے اندر شامل نے اللہ پاک سارے انو اپنی رحمت اور رضا عطا فرما دے آمین بڑی ڈھلی ہے جزاکم اللہ خیر سبحان اللہ میں کو نہیں اکھوانی تے آمین تسا نہیں چھڑنی آکھو گے نا انشاءاللہ انشاءاللہ اپنی مرضی نال سبحان اللہ آکھی رکھو تے تہاڈی مرضی ہے میں نہیں آکھنا میں اچھی اچھی آکھو سبحان اللہ بس میری ایک ریکویسٹ ہوئے گی کہ جس ٹائم دعا کراں آمین آکھنی ہے تے جس ٹائم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک آوے درود پاک لازمی پڑھ دینا بس یہی ریکویسٹ ہے دعا ہے اللہ رب العالمین تو بڑی خوشی ہوندی ہے کہ اتھوں دی جماعت نو ویکھ کے اس علاقے دے اندر میرا تقریباً دوسرا تیسرا پروگرام ہے میں جدوں بھی آیا نا یہ علماء کرام دا اتفاق فضیلت الشیخ قاری یونس تبسم صاحب حافظ اللہ تعالیٰ قاری ہدایت اللہ صاحب دیگر قرآن کرام قاری عمر فاروق صاحب انہاں سب دا بڑا اتفاق ہے اور بڑی دلی خوشی ہوندی ہے دعائی کر دینے ہیں اللہ پاک اس گلدستے نو صدا آباد اور شاد باد رکھے اور تیسری دعا اللہ پاک دے کو لے کر دیں اللہ سونے جس طرح اسی تیرے گھر دے مہمان آج
سانو اسی طرح بیت اللہ تے مسجد نبی دا بھی مہمان بنا دے اللہ سونے آخرت اسی طرح سانو اپنی جنت دا بھی مہمان بنا دے محترم سامعین کرام اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے اللہ الذی خلقکم اللہ پاک وہ ذات پاک ہے جس ذات پاک نے تانوں پیدا کیتا ہے پیدا کس حال اندر کیتا ہے من ضعفن کہ تسی کمزور سو کمزوری اچ پیدا کیتا ہے ثم جعل من بعد ضعفن قوہ پھر اللہ رب العالمین نے اس کمزوری نو قوت اور طاقت دے اندر تبدیل فرمایا یعنی پہلے بچپن دا تذکرہ سی ہون جوانی دا تذکرہ ہو رہا ہے ثم جعل من بعد قوت ضعفا و شیبہ پھر اللہ رب العالمین نے اس قوت اور طاقت نو کمزوری اور بڑھاپے دے اندر تبدیل فرما دیتا انسانی زندگی دے اس آیت مبارکہ دے حصے دے اندر 3 دور بیان ہوئے نے 3 دور پہلا دور کمزوری والا دور بچپن دا دور دوسرا دور جوانی والا دور قوت اور طاقت والا دور تیسرا دور بڑھاپے دا دور کمزوری والا دور ضعیفی والا دور یعنی انسان دی زندگی 3 ادوار تے مشتمل ہے یہ 3 ادوار کیڑے نے بچپن دا دور جوانی دا دور اور بڑھاپے دا دور انہاں 3 ادوار دے وچوں سب تو قیمتی دور ہے نا جڑا سب تو قوت اور طاقت والا پلاننگ دے اعتبار دے نال ہر حوالے دے نال وہ دور جوانی دا دور ہے جوانی دا دور بڑا قیمتی دور ہے جوانی دا دور بڑھاپے نالوں بھی قیمتی ہے تے بچپن نالوں بھی قیمتی ہے اے بچے ماشاءاللہ جنہاں ٹیسٹ دیتا ہے اے جوانی دی پہلی سیڑھی تے قدم رکھ رہے ہیں اور اے بڑا قیمتی دور ہے اور اس مسجد دی انتظامیہ اس مسجد دے قاری صاحب اور دیگر معاونین سرپرست جو جماعت دی سرپرستی فرما رہے ہیں بڑی ہی مبارکباد دے مستحق نے لائق تحسین ہے انہاں دا یہ عمل کہ او انہاں بچیاں دا جو سب تو قیمتی دور انسانی زندگی دا جوانی والا دور ہے آغاز دے اندر ہی انہاں بچیاں نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک سکھا رہے ہیں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا تعارف کروا رہے ہیں اسلام دا تعارف کروا رہے ہیں ہن ذرا میری طرف توجہ کرنا قرآن کریم دی آیت پاک تو ثابت ہویا کہ انسانی زندگی دا سب تو قیمتی اور اہم ترین جڑا دور ہے نا وہ کیڑا دور ہے بولو کیڑا دور ہے جوانی دا تے پولیس وچ بھرتی ہونا ہوئے تے کیڑے دور وچ بندہ بھرتی ہوندا ہے بچپن والے دور تے بڑھیپے والے دور کیڑے دور فوج بھرتی ہونا ہوئے تے کیڑے دور کسی بھی محکمے دے اندر وقت نہیں کہ میں ہر محکمے دا نام لواں وابڈا چلے جاؤ ٹیچرز کتے بھی چلے جاؤ ہر محکمے دے اندر کیناں نو بھرتی کر دینے بولو سارے کیناں نو بھرتی کر دینے کیوں بچہ ہوئے نا عمر تھوڑی ہوئے آندھے نے جا کھا پی ہلے عمر تیری تھوڑی پاویں جڈا مرضی سیانا کیوں نہ ہوئے پاویں جتنا مرضی سمجھداری کیوں نہ ہوئے پاویں جتنا مرضی ہو لائق ہی کیوں نہ ہوئے جب تک وہ دی عمر پوری نہیں ہوئی انہوں کوئی نوکری دین واسطے تیار تے جدوں بندے دی عمر ہو جائے نا 60 سال دے قریب بزرگی والا ہو جائے جوانی ٹل جائے پھر وہ تجربہ زیادہ ہو جاندہ ہے اتنے سال کام کر کر کے بڑا ماہر بن جاندہ ہو لیکن جڈا مرضی ماہر ہوئے محکمہ آندہ جی اجازت تانوں ادھی تنخواہ بھی دیاں گے ہون تواڈے تجربات نے نا جڑے ایک گھر تے کم آ سکدے نے ساڈے محکمے وچ نہیں چل سکدے گھر باؤ روٹی شوٹی کھاؤ ماشاءاللہ اولاد نو جڑا سمجھاؤ مشورے وغیرہ سارے اوتھے تجربے تہاڈا دور جوانی دا ختم ہو گیا ہے لہٰذا ایتھے تواڈی اہمیت اور حیثیت او نہیں رہی اگرچہ تواڈا تجربہ زیادہ ہے اگرچہ تواڈی سمجھ بوجھ زیادہ ہے اگرچہ تواڈی فقاہہ زیادہ ہے اگرچہ مہارت تسی سب نالوں زیادہ اچھے ہو لیکن جوانی دا دور ختم ہو گیا ہے ہن محکمہ بھی چھٹی کرا دیندا ہے
دنیا نے بھی دس دیتا کہ سب تو قیمتی دور انسانی زندگی دا کیڑا دور ہے؟ بولو۔ اللہ دے دین نے بھی، قرآن کریم نے بھی دسیا کہ قیمتی دور کیڑا دور ہے، تے دنیا نے بھی دسیا قیمتی دور کیڑا دور ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو پوچھ لینے ہیں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم سب تو قیمتی دور کیڑا دور ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم، جو بچ گئی ہے زندگی دل آہدے، جو بچ گئی ہے زندگی دل آہدے، ان دی بات کریں دیاں لنگ جاوے، شالا حسن و حسین دے نانے دی گل بات کریں دیاں لنگ جاوے، شالا حسن و حسین دے نانے دی سنی نات سنے دیاں لنگ جاوے، کیا تک کے حلیمہ سونے نو اس سونے تے من مونے نو، ایک سکھ ہے زندگی دی چن عربی، مکھ سونا تکیں دیاں لنگ جاوے، مکھ سونا تکیں دیاں لنگ جاوے، اوہ سنا آیت مک گئے اندھیرے نے، ہوئے توحید و سنت دے سویرے نے، سنا آیت مک گئے اندھیرے نے، ہوئے توحید و سنت دے سویرے نے، او دی ذات اتے او دی ذات تے پڑھ دروداں دی، او دی ذات تے پڑھ دروداں دی، برسات کریں دے لنگ جاوے، شالا حسن و حسین دے نانے دی، شالا حسن و حسین دے نانے دی سونی نات سنے دے لنگ جاوے، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، اللہ دے قرآن نے بھی انسان دی زندگی وچوں سب تو قیمتی دور جوانی دا دور شمار کیتا ہے، اور انسانی عقل انسانی سوچ اور معاشرے دیاں دلیلاں بھی اے بات ثابت کر دیاں نے کہ انسان دی زندگی دا سب تو قیمتی دور جوانی دا دور ہے۔ نبی پاک دی حدیث پاک اندر بھی یہ ہوئی بات ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما حدیث پاک دے راوی نے، حضرت عبداللہ بن عباس فرمانے نے ایک دن میں نبی پاک دے کول بیٹھا ہویا سا، اللہ دے محبوب پیغمبر اپنے ایک صحابی نو کچھ وصیتاں فرما رہے سن، کچھ نصیحتاں فرما رہے سن، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس اپنے صحابی نو درس ارشاد فرما رہے سن۔ کیا درس ارشاد فرما رہے نے؟ نبی پاک نے فرمایا اغتنم خمسن قبل خمسن، پانچ چیزاں نو پانچ چیزاں تو پہلے قیمتی سمجھنا ہے، پانچ چیزاں دی پانچ چیزاں تو پہلے قدر کرنی ہے، پانچ چیزاں دی پانچ چیزاں تو پہلے اہمیت نو سمجھنا ہے۔ وہ کیڑیاں پانچ چیزاں نے؟ نبی پاک نے فرمایا شبابک قبل حرمک، اللہ پاک نے جڑی جوانی عطا فرمائی ہے بڑھے پہ دے آن تو پہلے پہلے، بزرگی دے آن تو پہلے پہلے، ایک کمزوری دے آن تو پہلے پہلے، ضعیفی دے آن تو پہلے پہلے اس جوانی دی قدر کر لینی ہے، کیوں اے حسن ہمیشہ نہیں رہنا، اے جوانی ہمیشہ نہیں رہنی، اے یاریاں ہمیشہ نہیں رہنیاں، اے جمال ہمیشہ نہیں رہنا، اے قوت طاقت ہمیشہ نہیں رہنی، اگر جوانی ہے تے بڑھے پاتے کمزوری بھی آن والی ہے۔ نبی پاک ارشاد فرما رہے نے اغتنم خمسن قبل خمسن، اے میرے یار پانچ چیزاں تو پہلے
5 چیزاں نو قیمتی سمجھنا ہے۔ کیڑی چیز سکھائی ہے؟ سب تو پہلے شباب کا قبل حرامک، اللہ نے جڑی جوانی عطا فرمائی ہے بزرگی دیان تو پہلے پہلے اس جوانی دی قدر کر لینی۔ قرآن پاک تو یہ ثابت ہویا کہ انسان دی زندگی دا سب تو قیمتی دور کیڑا ہے؟ بولو۔ اے بعد دساں گا جوانی گزارنی کینجے، پہلے اہمیت نو تے سمجھو جوانی دی نو، پہلے اہمیت تے سمجھ آوے۔ اور ضروری نہیں کہ لمبی چوڑی تقریر سناواں، معزز علماء کرام موجود نے، میں تے ایک طالب علم سبق سنانا ہے اور سبق یاد کروانا ہے انشاءاللہ۔ میری طرف توجہ رکھنا۔ سب تو قیمتی دور اللہ دے قرآن وچوں ثابت ہویا کیڑا دور ہے انسان دی زندگی دا؟ دنیا کائنات دے مشاہدات تو پتہ چلیا کہ سب تو قیمتی دور انسانی زندگی دا کیڑا دور ہے؟ نبی پاک دی حدیث پاک تو پتہ چلیا انسانی زندگی دا سب تو قیمتی دور کیڑا دور ہے؟ بلکہ ایک اور حدیث پاک یاد آئی جو کہ سلسلہ حدیث صحیحہ دے اندر روایت موجود ہے، ترمذی شریف دے اندر بھی یہ روایت پاک موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک دی عدالت لگی ہوئے گی، محشر دے میدان وچ اللہ پاک اتنی دیر کسی بھی بندے نو ایک جگہ تو دوسری جگہ تے حرکت کرن دی اجازت نہیں دیں گے۔ اور جوانوں تے بزرگوں اس بات نو ذرا غور نال ایویں نہ سمجھ لو اے رب تعالی دی عدالت ہے، اتنی دیر تک کسی بندے نو ہلن دی بھی اجازت نہیں۔ آج تھانے چوں بندے نوٹس آ جائے نا تھانے چوں تے راتی گھر نہیں سوندا، پتہ نہیں چھاپا پائے جے، تو کدی کسی دے دروازے تے کدی کسی دی جا کے کنڈی کھڑکاندا ہے، چودھری صاحب ذرا میرے نال ہویا جے، ایسے چو صاحب بلائی پیا ہے، تھانے دا نوٹس آ جائے۔ بندے نو رات سکون دی نیند اپنے گھر وچ نہیں ہوندی، بے قصور اور بے گناہ بندے نو تھانے دی دھمکی آ جائے، تھانے دا نوٹس آ جائے، تھانے چو سوال نامہ آ جائے، تھانے چو سمن تے پرچی آ جائے، بندے نو سکون دی نیند نہیں ہوندی۔ اور اگلی بات سننا، جے عدالت چوں اللہ نہ کرے نوٹس آ جائے تے بندے نو گھر دا پاویں ایک کو سائیکل ہوے نا او بھی ویچنا پوے نا تے وکیل دی کنڈی جا کے کھڑکاندا ہے، وکیل صاحب جج نے پتہ نہیں مینوں کی آکھنا، مینوں پتہ نہیں، ذرا تسی میرے نال ہویا جے، میرے کول ہور کچھ نہیں، اے سائیکل ویچ کے بھی تانوں دین واسطے تیار ہاں، اے جج کول تے ذرا مینوں بچا لیا جی۔ حالانکہ پتہ ہے اے جڑا جج ہے نا ایتھے وکیل دی وکالت چل جانی ہے دے سامنے، حالانکہ پتہ ہے اے جڑا جج صاحب ہے نا اے دے سامنے منہ ملازہ بھی کم آ جانا ہے، اے دے سامنے چند ٹکے پیسے بھی کم آ جانے، بابا قید اعظم بھی چل جانا ہے، اے دے سامنے سفارش بھی چل جانی ہے۔ لیکن میں دنیا دی عدالت دی بات نہیں کر رہا، میں اللہ پاک دی عدالت دی بات کر رہا، جتے کسے جھوٹے دا جھوٹ نہیں چلے گا، جتے کسے سفارشی دی سفارش نہیں چلے گی، اور اگلی بات سنو، جتے منہ ملازہ نہیں چلے گا، جتے زبان دی چلاکی کام نہیں آئے گی، ذہن دی سمجھداری کام نہیں آئے گی، جتے روپیہ تے پیسہ تے درہم تے دینار کام نہیں آئے گا، اللہ دی اس عدالت دا نوٹس تساں باپ دے سامنے پیش کرن لگا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک دی عدالت لگی ہوئی ہے، اللہ پاک دی عدالت دے اندر اتنی دیر تک اللہ پاک نے بندے نو ایک جگہ تو دوسری جگہ تے حرکت بھی نہیں کرن دینی، ہلن بھی نہیں دینا۔ ایک کیڑا دن نے اللہ فرماتا ہے یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہ و بنی، اے او دن نے جدوں ماں اپنے پتر نو ویکھ کے دوڑ جائے گی، اے او دن نے جدوں بابا اپنے لختے جگر نو ویکھ کے فرار ہو جائے گا، اے او دن نے جدوں اولاد اپنے ماں باپ نو پہچانن تو انکار کر دے گی، اے اس دن دی بات کر رہے ہیں جدوں کٹھے جیواں گے تے کٹھے مرن گے، دعوت کرن والے یار ایک دوسرے نو پہچانن تو انکار کر دین گے، جدوں بیوی اپنے خاوند دی نہیں ہوئے گی، جدوں خاوند اپنی بیوی دا نہیں ہوئے گا، جدوں بھائی اپنے بھائی دا نہیں ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئی ہے۔ اللہ دی عدالت وچ پہلا سوال یہ ہوئے گا اے میرے بندے مینوں اس بات دا جواب دے وَأَنْ أُمُرِهِ فِي مَا
افنا، اے میرے بندے اے جواب دے، اپنی عمر کتھے گزار کے آئے ہیں؟ اپنی پیدائش تو لے کے موت دے آخری ساں تک عمر دے ایک ایک لمحے دا حساب دے، عمر دے ایک ایک منٹ دا حساب دے، رات دا حساب دے، دن دا حساب دے۔ اللہ پاک نے پہلا سوال کرنا ہے، دسو میرے بندے جڑی میں تینوں عمر عطا کیتی سی او عمر کتھے گزار کے آئے ہیں؟ بندہ اپنے اللہ نو جواب دے رہے ہیں، ہلے بھی جان نہیں چھٹی۔ ہن دوسرا سوال ہو رہے ہے، دوسرا سوال بھی بندے دی زندگی دے بارے ہے، دوسرا سوال بھی بندے دی عمر دے بارے ہے۔ حالانکہ پہلے عمر دے بارے سوال ہو چکا ہے، حالانکہ پہلے زندگی دے بارے سوال ہو چکا ہے، ہن دوسری مرتبہ بھی زندگی وچوں ایک حصے دے بارے سوال ہو رہے ہیں جو کہ ثابت ہوتا ہے وہ حصہ قیمتی اتنا زیادہ ہے۔ اللہ خصوصی دے بارے سوال کر رہے ہیں۔ علماء کرام موجود نے، پوچھو بچپن دے بارے سوال ہوئے گا، نہیں بڑھیپے دے بارے سوال ہوئے گا، نہیں دوسرا سوال عمر تے زندگی دے بارے ہے۔ اللہ پوچھے گا وَأَنْ شَبَابِهِ فِيمَا ابلا۔ او میرے بندے اپنی زندگی دا جواب دے لے، لیکن ہون جواب دے میں تینوں جڑی جوانی والی نعمت عطا کی دی سی اپنی جوانی کتھے گزار؟ دس جوانا تیریاں راتاں کتھے گزر دیاں رہیاں نے، تیرے دن کتھے گزر دے رہے نے؟ دس جوانا تیریاں راتاں کیویں گزر دیاں رہیاں نے، تیرے دن کیویں گزر دے رہے نے؟ میں جو تینوں قوت طاقت عطا کی دی سی کیویں اپنی جوانی گزار کے آئے ہیں؟ کس طرح تیری جوانی گزر دی رہی ہے؟ مسئلہ یہ سمجھ آیا اللہ دے قرآن وچ بھی جوانی دی سب تو بڑی اہمیت، دنیا دے نظام وچ بھی جوانی دی سب تو بڑی اہمیت، نبی پاک دے فرمان وچ بھی جوانی دی سب تو بڑی اہمیت۔ تسی سارے بول کے دس دیو انسان دی زندگی وچوں سب تو قیمتی دور کیڑا دور ہے؟ کیڑا دور ہے؟ جوانی دا۔ ہون لوگاں دا دعویٰ ہوندا ہے جی جوانی جڑی ہے نا اے مستانی ہوندی ہے، انجی آندے نا انجی آندے نا بابے اوے جوانی دیوانی ہوندی ہے، اساں بھی کردے رہے ہیں انجی ہوندی انجی آندے نا جوانی مستانی ہوندی ہے، جوانی دیوانی ہوندی ہے، تے جوانی نوں کی ہوندی ہے؟ دل لگی دی ضرورت آندے نے نا او یار آندے نے، تسی مطلب تواڈے نہیں آندے ہونے، ساڈے جڑا نا کوٹدو والی سائڈ تے سارے انجی آندے نے بابا جوانی جو ہے کیا کروں، جوانی دا خون جوش جو مریندا ہے، جوانی دیوانی مستانی ہوندی ہے، ایک دل لگی دی ضرورت ہوندی ہے جی بس ٹھیک ہے ہن کیا کروں۔ جڑے ویلے سمجھدار تھی آسن آپے آپ سمجھ شادی کرے سو نا ہندی تے آپے سیدھا تھی پوسی اے سار اے لفظ بول دے نا۔ میں بھی آنا اللہ دی قسمیں جوانی بڑی دیوانی ہوندی ہے، جوانی مستانی ہوندی ہے، جوانی نو دل لگی دی ضرورت ہوندی ہے۔ جے اس جوانی دی دل اللہ تے او دے رسول نہ لگ جائے، اے جوانی نبی پاک دی سیرت دی مستانی تے دیوانی ہو جائے، اللہ پاک اس جوانی نو دنیا وچ بھی کامیابیاں عطا فرما دیندا ہے، اللہ پاک آخرت وچ بھی اس جوانی نو کامیابیاں عطا فرما دیندا ہے۔ جوانی دیوانی واقعی ہوندی ہے، جوانی نو دل لگی دی واقعی ضرورت ہوندی ہے، لیکن اے جوانی اللہ تے او دے رسول دی دیوانی بن جائے۔ ہن حدیث پاک تے توجہ کرنا، میرے کول نا میں موضوع پہلے کچھ اور سوچا ہویا سی، جدوں آ کے ماحول ویکھیا نا پھر چھوٹے بچے ویکھے نے، میں انشاءاللہ چھوٹے بچے تو آغاز کراں گا۔ حدیث پاک میں ایتھے ذہن سوچدا رہا، چھوٹے بچے تو آغاز کراں گا، ترتیب وغیرہ دا میں کوئی خیال نہیں کرنا، بس اصل مقصد ہے تانوں کوئی گفتگو بات سمجھانا، تقریر چمکانا مقصد نہیں، کیونکہ جلسے ہوندے نے نا جڑیاں کانفرنساں اوتھے بندے نوں ہوندا ہے دور تو لوگ آئے نے تقریر پھب جائے تاکہ پھر جلسے ادھر ادھر ہون گے، لیکن اے سوچ نہیں، مقصد اے وے کہ اے جڑے بچے نے جنہاں محنت کیتی ہے، قاری صاحب نے محنت کروائی ہے، انہاں پھلاں تو بات شروع کریے تے جوانی تے آ کے بات مکا دئیے تاکہ انہاں دی بھی جڑی خوبصورت زندگی گزر رہی ہے نا نبی پاک دیاں حدیثاں سن کے آپ دے صحابہ دا تذکرہ سن کے انہاں بچیاں نوں بھی حوصلہ مل جائے۔ آؤ میں تانوں دساں جوانی دیوانی ہوندی ہے، جوانی نوں دل لگی دی ضرورت ہوندی ہے، لیکن جوانی نبی پاک دے یاراں دی طرح گزر جائے نا اللہ پاک دنیا آخرت دے اندر عزتاں دے تاج پوا دیندا ہے۔
اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. وہ سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے پر وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا ہے چرچایام محمد دا. اوے انہوں مالو زر دی لوڑ نہیں کسے نعمت دی کوئی تھوڑ نہیں کسے چیز دی کوئی تھوڑ نہیں. زر مال تے شایاں بھول ویندا زر مال تے شایاں بھول ویندا جو بن جے غلام محمد دا سب نام پیارے نبیاں دے پر وکھرا نام محمد دا. اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک پیارا صحابی ہے جنہا نام عمر ابن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ہے. حدیث پاک بخاری شریف دے اندر موجود ہے. نبی پاک دے کول ایک قافلہ آیا ہویا ہے اللہ دے پیغمبر دے کول ایک وفد آیا ہویا ہے جڑا طائف دے علاقے دے قریب رہن والا وفد ہے. میری طرف توجہ کرنا نبی پاک دے کولے لوگ آئے اللہ دے پاک پیغمبر ساڈا کوئی امام مقرر کر دیو ساڈا کوئی قائد مقرر کر دیو ساڈا کوئی لیڈر مقرر کر دیو جڑا سانو نمازاں پڑھاوے جڑا ساڈی قیادت کرے جڑا ساڈا لیڈر ہووے او اگے ہووے تے اسی پیچھے ہوئیے امام مقرر کر دیو. میری طرف توجہ کرنا لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے نہیں فرمایا میرے صحابہ او بندہ کھڑا ہو جائے جدے کولوں پیسہ زیادہ ہے جدے کولوں دولت زیادہ ہے جدے کولوں مال زیادہ ہے جڑا عمر زیادہ ہے. نہیں نہیں لوگوں آپ نے فرمایا او بندہ کھڑا ہو جائے جنہوں اللہ دا قرآن سب تو زیادہ آندا ہے. نبی پاک دا ایک صحابی کھڑا ہوئے جدا نام عمر بن سلمہ رضی اللہ عنہ ہے. 6 یا 7 سال دی عمر ہے 6 یا 7 سال دا معصوم بال اپنی پوری قوم وچوں عرض کرن لگا اللہ دے پیغمبر پوری قوم وچوں سب تو زیادہ اللہ دا قرآن مینوں آندا ہے میں یاد کیتا ہوئے. نبی پاک نے فرمایا انت امامہم اے نہیں فرمایا تو چھوٹا بال ہے بیٹھ جا اے نہیں فرمایا تو غریب آدمی ہے بیٹھ جا عمر والے حسب نسب والے خاندان والے نا نا آپ نے فرمایا انت امامہم اے عمر ابن سلمہ بھاویں تیری 6 یا 7 سال دی عمر ہے آج تو بعد تو انہاں دا امام بن کے جائے گا. اے آن لگیا تو انہاں دے پیچھے پیچھے چل کے آ رہا سے ہون تو جان لگیا انہاں دے اگے ہوئے گا انہاں دا قائد لیڈر ہوئے گا اے تیرے پیچھے پیچھے ہون گے انت امامہم تو انہاں دا امام بن گیا ہے. اے 6 یا 7 سال دا بال ہے تے اپنی پوری قوم دا امام بنے ہوئے ہے اپنی پوری قوم دا لیڈر بنے ہوئے ہے. اللہ اسے لئے اعلان فرما رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اے ایمان والے ہو اپنا ایمان ایسا بناؤ جی میں نبی دے یاراں دا ایمان آ. اے جوانو اپنی جوانی ایسی بناؤ جی میں نبی دے یاراں دی جوانی آئی. 6-7 سال دا بال تے کی سنا رہے ہیں اللہ دا قرآن کدے تو زیادہ پوری قوم تو زیادہ کتنے سال دا 6-7 سال دا بال. چلو ایک اور حدیث تو سنا دیں تے پھر انشاءاللہ معاشرے دی بات کرانگے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آمنہ دلال جناب محمد کریم الامین صلی اللہ علیہ وآلہ وسلم رات دا وقت آمنہ دلال مسجد دے اندر تشریف لے کے آئے.
نبی پاک تحیت المسجد ادا فرما رہے نے تے پیچھے کسے بندے دے کھڑکن دی کسے بندے دے آن دی آواز آئی ہے، کھڑکن دی کسے چیز دے کھڑکن دی آواز آئی ہے مسجد دے اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نماز ادا کرن تو بعد پیچھے ویکھے ہے چھوٹا جہا بال ہے، 10 سال تو بھی تھوڑی عمر ہے، جدا نام عبداللہ بن عباس رضی اللہ عنہما ہے، نبی پاک دا چچا زاد بھائی ہے۔ اللہ دے پاک پیغمبر رات دے آخری پیر دے اندر اس معصوم بال نو مسجد وچ ویکھ کے حیران ہو گئے۔ آپ نے فرمایا او میرے یار عبداللہ تم اس وقت مسجد دے اندر کیویں آ گئے؟ نبی پاک نو عرض کرن لگا اللہ دے پیغمبر رات جدوں تسی میری خالہ تے اپنی گھر والی سیدہ میمونہ دے گھر تشریف لے کے آئے ہو، میں ادوں تواڈے گھر دے اندر ستا ہویا سا، میں ادوں تواڈے گھر دے اندر آرام کر رہا سا۔ اللہ دے محبوب پیغمبر ساری رات میں ستا نہیں جاگدا رہا ہاں، نیند نہیں کیتی، اکھاں کھلیاں رہیاں نے۔ اللہ دے محبوب پیغمبر میں اپنے گھر والیاں نو کل کہہ کے آیا سا اج میں اپنے گھر نہیں آواں گا، اج میں رات اپنی خالہ دے گھر رہواں گا۔ اللہ دے پیغمبر رات میں اپنی خالہ دے گھر گزاری ہے، تسی جویں رات نو ستے ہو میں تانوں ویندا رہیا ہاں۔ اللہ دے محبوب پیغمبر تسی وضو فرمایا ہے میں جاگدا پیا سا۔ اللہ دے پیغمبر تسی وضو فرمان تو بعد نفل ادا فرمائے نے، میں جاگ رہا سا، تسی نفل ادا فرمان تو بعد مسجد تشریف لے کے آئے ہو، میں جاگ رہا سا، تسی آئے ہو تے میں بھی لک لک کے تواڈے پیچھے آندا گیا۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے عبداللہ تیرے رات جاگن دی وجہ کیا ہے؟ ساری رات جو آخر جاگدا رہے ہیں او دی وجہ کیا ہے؟ توجہ کرے آجے اے ڈرامے واسطے نہیں سی جاگ رہا، اے فلم واسطے نہیں سی جاگ رہا، اے کھیلن واسطے نہیں سی جاگ رہا، اے موبائل دیاں گیماں واسطے نہیں سی جاگ رہا، اے کارٹوناں واسطے نہیں سی جاگ رہا۔ عبداللہ کیوں جاگدا رہے ہیں؟ رات ساری رات ستا نہیں، نیند نہیں کیتی، آخر او دی وجہ کی سی؟ اللہ دے محبوب پیغمبر تسی صبح دی نماز ادا فرماندے ہو، مینوں پتہ ہے اللہ دے پیغمبر صبح دی نماز اس طرح ادا فرماندے نے، مینوں تواڈے دن دا بھی پتہ ہے نبی پاک دن اس طرح بسر فرماندے نے، لیکن میرے دل دی تمنا سی میں نبی پاک دا غلام تے نوکراں، کوئی جو مینوں پوچھ لوے نبی پاک رات کس طرح بسر فرماندے سن، مینوں تواڈی رات دی عبادت دا علم نہیں سی ہے، ساری رات اس وجہ تو جاگدا رہا ہاں تاکہ اے علم حاصل ہو جائے نبی پاک دی رات کیویں گزردی ہے، آپ رات نو عبادت کس طرح کردے نے، آپ رات نو قیام کس طرح کردے نے، آپ رات دی تلاوت کس طرح کردے نے، ساری رات اس وجہ تو جاگدا رہا ہوں تاکہ نبی پاک دی رات والی سیرت دا علم ہو جائے، رات والی عبادت دا علم ہو جائے، رات والے لمحات دا علم ہو جائے۔ کوئی جو منوں پوچھے نبی پاک دا کلمہ پڑھن والیا نبی پاک دی دن دی عبادت بیان کر، میں فر نبی پاک دے دن دی عبادت بھی بیان کراں، تے کوئی جو منوں پوچھے نبی پاک دی رات دی عبادت بیان کر، میں چپ نہ ہواں بلکہ اسے ٹائم انہوں تواڈی رات دی عبادت بھی بیان کر دیاں۔ ساری رات اس وجہ تو جاگدا رہا تاکہ نبی پاک دی رات دی عبادت دا علم حاصل ہو جائے۔ ساری رات اوے بچے ہو میرے بزرگو، بیٹا ستا پہ فون ہاتھ چے اے جی کو نہیں ویندا، بس ٹک ٹاک ہی گانے گونے کاری صاحب کو نہیں سندا، اے ٹک ٹاک سے 15 کو سیکنڈ دا نا ایک کلپ ہوندا ہے بس وہی ویندا۔ اوے کی چلاندا پیا ابا گانا کو نہیں ٹک ٹاک چلائے، ٹک ٹاک والا گانا وی کیڑی حدیث تے چاہے وی جائز ہے، ٹک ٹاک والا گانا کیڑے تانوں عالم دین نے دسیا ہے، مفتی صاحب نے دسیا ہے وہی ٹک ٹاک تے 15 سیکنڈ دا گانا سنن نال کچھ نہیں ہوندا تے 10 منٹ دا گانا سنو تے پھر گناہ ہو۔ ایک کیڑا مسئلہ پوچھ لیا تساں، ایک کتوں پوچھ لے کارٹون جڑے سسٹم چل رہے نے اے جائز نے، پتہ نہیں کتوں تسی مسئلہ کٹ لے آئے ہو، کتوں جائز ہو گئے نے؟ اے جی کونی فلم شلم کونی ویندا، بس ڈرامہ ویندا ہے،
ڈرامے کو نہیں سبق کی ہوتا قاری صاحب کہانی ہوندی اور کیوں تانوں نہیں ملیا سبق نبی پاک دی سیرت پاک وچوں ڈرامے وچوں سبق حاصل کرنا ہے تانوں نہیں ملیا سبق نبی پاک دے صحابہ کرام دیاں قربانیاں وچوں ڈرامے ہی رہ گئے سن سبق حاصل کرنے واسطے تانوں کوئی نصیحت اور سبق اللہ دے قرآن وچوں نہیں ملیا بس ڈرامے تے فلمیں ہی رہ گئیاں سن سبق حاصل کرنا واسطے وینے ہاں جی سبق حاصل ہو جاندا ہے اوے اللہ دے قرآن تو بڑا کیڑا سبق ہے نبی پاک دے فرمان تو بڑا کیڑا سبق ہے نبی پاک دی سیرت پاک تو بڑا کیڑا سبق ہے نبی پاک دے صحابہ کرام دے کردار تو بڑا کیڑا سبق ہے اوے او لوگ سن آج اسی 5 وقت دے نمازیاں 5 وقت دے نمازی دی بد اخلاقی تو لوگ اتنے تنگ نے باہر جا کے دی غیبت تے چگلی کرن دے ہوندے نے تے نبی پاک دے یار 5 وقت دے نمازی سن انہاں دیاں نمازاں ویکھ کے لوگ کلمہ پڑھ لیندے ہوندے سن اے بدر دے قیدی نبی پاک نے مسجد جا کے بند دیتے سن علماء موجود نے کیوں بننے سن وجہ کی سی کیوں بننے سن اس وجہ تو تاکہ مسجد دا ماحول ویکھ کے صحابہ کرام دی تلاوت ویکھ کے صحابہ کرام دی سخاوت ویکھ کے صحابہ کرام دی آپس وچ محبت اور پیار اور اخلاق ویکھ کے صحابہ کرام دی عبادت ویکھ کے صحابہ کرام دی نماز ویکھ کے ایک کافر لوگ مسلمان ہو جان نبی پاک دے یاراں دا کردار ایسی کافر انہاں دے عبادت ویکھ کے مسلمان ہو جاندے سن ساڈے 5 وقت دے حاجی تے نمازی دا یہ کردار ہے اگلی واری بندہ مسیح وچ آن نو اے دے نال کھلون نو تیار نہیں ہوندا مسلمان بندہ عجیب کیفیت بن گئی ہے اساں سبق کوئی بھی حاصل نہیں کیتا چھوٹا جہا معصوم بال 10 سال تو کم عمر ہے 10 سال تو کم عمر ہے ساری رات اس وجہ تو جاگ رہے ہیں ساری رات اس وجہ تو جاگدا رہے ہیں تاکہ نبی پاک دی رات دی عبادت دا علم ہو جائے میں تواڈے کولوں سوال کردا اے ماشاءاللہ خوش نصیب نے بچے تسی اپنے گھراں دے اندر اپنے بچے نو جا کے پوچھیا جے میرا پتر سون دا طریقہ نبی پاک دا تے بیان کر نبی پاک کس طرح آرام فرماندے سن جے تواڈے بچیاں نے مسجد وچ آئے نے قاری صاحب اور ماشاءاللہ یاد کرایا ہے تے بچہ بستر دے بھی آداب بیان کرے گا تے میں ایتھے جملہ کہاں گا اوے جنہاں بچیاں نو بستر دا ادب قاری صاحب نے سکھا دیتا ہے جڑے بچے اپنے جس بستر تے سوندے نے تے آرام کردے نے اس بستر دا ادب تے احترام کردے نے ایمان نال دسو جس باپ نے انہاں نو پیدا کیتا ہے جس باپ نے انہاں نال محبت کیتی ہے جس باپ نے انہاں نال پیار کیتا ہے جس باپ دے نے انہاں نو پالے ہے جس باپ نے انہاں نو کمائی کھلائی ہے کیا اس باپ دا ادب نہیں کرن گے جڑے بچے بسترے دا ادب کردے نے او بچے اپنے باپ دا ادب بھی لازمی کرن گے او بچے اپنی ماں دا بھی ادب لازمی کرن گے او بچے اپنے عزیز و اقارب دا ادب لازمی کرن گے کدوں جدوں انہاں بچیاں نو اسی نبی پاک دی سیرت سکھاواں گے میری طرف ویکھو ایک کپڑا ٹھیک میں نبی پاک دی حدیث سنا رہا تسی کپڑے ہل ویندے ہو اے تے ٹھیک ہوندا رہنا ہے اٹھدا بیٹھدا رہنا آندے جاندے لوگ رہنے بچیاں نو آپ دی سیرت سکھاؤ نبی پاک دا فرمان سکھاؤ آمنہ دے لال دی حدیث سکھاؤ ساری رات اس وجہ تو جاگدا رہے ہے تاکہ نبی پاک دی رات دی عبادت معلوم ہو جائے اور میری طرف توجہ کرنا پھر انہوں انعام کڈا وڈا ملے ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک تو بعد آمنہ دے لال جناب محمد یار میری طرف توجہ کرو یہ نہیں ویکھنا بیٹھ جاؤ یار یہ کپڑے ویڈیو نہ بھی آئی تے بیٹھ جاؤ یار کوئی مسئلہ نہیں یہ عجیب طریقے ہوتے ہیں اس طرح نہیں کرنا چاہیے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان ہو رہی ہے نا اس تو ود کوئی چیز بھی اہمیت والی نہیں آپ دی حدیث ادھر توجہ رکھو جے میرے کو تقریر ہوندی بھی نہیں ادھر ادھر توجہ ہوئے بس تسی وہ اپنا ٹائم ویندے رہو تے میں اپنا ٹائم انج نہیں کرنا بس جیڑیاں بھی باتاں سنیاں نے محبت پیار نہ میں انشاءاللہ جلدی بات نو مکان لگا بس بات دور چلی گئی ہے ورنہ کئی ایک واقعات نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی اللہ دے محبوب پیغمبر دا یار ہے جدا نام حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ہے انہاں دا دور خلافت آیا حضرت عمر دے دور خلافت دے اندر
کچھ لوگ اعتراض لے کے آ گئے، اے امیر المومنین 12-13 سال دا ایک معصوم بال ہے جنہوں تساں اپنا مشیر بنا لے ہے، کابینہ دے اندر کابینٹ دے اندر شامل کر لے ہے۔ اے اللہ دے محبوب پیغمبر دے پیارے صحابی عمر ابن خطاب، تساں امیر المومنین بنے ہو۔ امیر المومنین بنن تو بعد 13 سال دے ایک معصوم بال نو اپنا وزیر بنا لیا جے۔ اتنے پڑھے لکھے لوگ موجود سن، اتنے وڈی عمر والے لوگ موجود سن، اتنی شان والے لوگ موجود سن۔ تساں 13 سال دے معصوم بال عبداللہ بن عباس، کیڑا عبداللہ بن عباس جڑا راتاں نو جاگدا رہے نبی پاک دی رات دی عبادت دا علم حاصل کرن دی خاطر، اے او عبداللہ بن عباس 13 سال دی عمر ہے تے 22 لاکھ مربع میل دی حکومت وچ مشیر بنے ہوئے ہے، وزیر بنے ہوئے ہے، کابینہ تے کیبنٹ دا حصہ بنے ہوئے ہے، شورا اراکین شورا دے اندر شامل ہو چکا۔ لوگوں نے اعتراض لگایا، امیر المومنین کیڑی وجہ تو اتنا بڑا عہدہ دے دیتا جے نو؟ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں لوگوں نو بھی بٹھا لیا، ابن عباس نو بھی بٹھا لیا۔ حدیث پاک دے اندر آندے سورۃ النصر دی تلاوت کی تھی، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اس سورت دی تلاوت ہوئی ہے، تلاوت ہون تو بعد حضرت عمر ابن خطاب فرمان لگے تسی سارے اس سورت دا معنی بھی بیان کرو تے اس سورت دی تشریح وضاحت اور مفہوم بھی بیان کرو۔ انہاں سارے نے بیان کیتا۔ 13 سال دے عبداللہ بن عباس دی واری آ گئی ہے۔ عبداللہ ابن عباس 13 سال دا معصوم بال ہے تے اس سورت دی ترجمہ بھی پیش کیتا، مفہوم بھی پیش کیتا، وضاحت بھی بیان فرمائی ہے۔ سارے بندے جواب دین لگے جیڑا اس سورت دی ترجمے دا حق ادا عبداللہ بن عباس نے کیتا، جیڑا اس سورت دے مفہوم تے وضاحت تے تشریح دا حق ادا عبداللہ بن عباس نے کیتا ہے، او کوئی بھی ادا نہیں کر سکیا۔ لہذا ساڑھے سارے نالوں زیادہ سمجھ دے اندر، فقاہت دے اندر، اللہ تعالیٰ دے قرآن دے مفہوم نو سمجھن دے اندر عبداللہ بن عباس اگے ہے۔ حضرت عمر جواب دین لگے ایسے وجہ تو میں عبداللہ بن عباس نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار نو، آمنہ دے لال دے چچا زاد بھائی نو، اللہ دے محبوب پیغمبر دے بھائی نو، نبی پاک دے چچا عباس دے بیٹے عبداللہ نو، ایسے وجہ تو 22 لاکھ مربع میل دی حکومت دے اندر کابینہ تے کیبنٹ دے شورا دا حصہ بنایا ہے، کیونکہ عبداللہ بن عباس 13 سال دی عمر دے اندر پورے قرآن دی تفسیر تے مفہوم نو سمجھن والا ہے۔ 13 سال دی عمر پورے قرآن کریم دی تفسیر عبداللہ بن عباس علم حاصل کر چکے نے۔ ساڑھے تے 13 سال دے بالا نو جگت میرا پتر نا بول ہے کی بول ہے فلانا جاندہ پہ جی بنا کے گال کڈی ہے انجی آدھے نا فلانے نے گل جو کیتی ہے نا چھوٹا جہی تے ہلے صحیح بول بھی نہیں سکتا، انہیں گل جو کیتی ہے نا میرا پتر سیانا ہو گیا کڑک کے جواب دیتا سو اے چیزاں سکھائیاں نے بس ایسے چیز تے اسی ریڈی ہاں۔ پتر تینوں پتہ ہے میرے پتر نو کی آؤں سنا پت نک نو انگلش کی کہندے نے، سنا پت ہاتھ نو انگلش کی کہندے نے، پت تینوں پتہ ہے نا اکھ دے بارے میرے پت نو نا بڑا سکول فسٹ آؤں سناؤ جی کی آندا ہے مسلمان دا بیٹا میرا پت سنا یہ جڑا نا اکھ نو انگلش کی کہندے نے، سر تے کھوپڑی نو انگلش کی کہندے نے، انہوں یہ کیوں نہیں سکھایا کھانا کھان تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت پاک کی ہوندی سی؟ انہوں یہ کیوں نہیں سکھایا کہ میرا پت ہو سکتا ہے موت دا وقت پتہ نہیں کس ٹائم آ جائے، جنازے مرن تو بعد اپنے ابے واسطے دعا کیڑی کرنی ہے؟ انہوں یہ کیوں نہیں سکھایا میرا پتر اذان جو ہوئے نا اذان تے ہر اذان دے وقت
آپ اپنا کام کار چھوڑ کے مسجد آ جانا ہے، تے مسجد کیڑی کیڑی نماز تے کنج کنج ایک کیوں نہیں سکھایا؟ میرے پوتر نے انگریزی فرسٹ پوزیشن لئی ہوئی ہے، انگریزی بڑا سونا ریاضی میتھ ہے نا جڑی اکثر بندیاں دی کمزور ہوں، میرے پوت نو بابا آندی ہے تے میں استاد نو آکھیا ہے ذرا اے نو نا میں اگے واہ سارا پڑھانا ہے تے اے دے تے خاص توجہ دیا جے تے نال ٹیوشن بھی رکھا دیتی ہے۔ اوے بزرگوں جے اے ٹیوشناں رکھا کے انگلش سکھا کے میتھ سکھا کے اپنے بچے نو اللہ دا قرآن نہیں ہونا سکھایا، اس بچے نو اٹھن تے بیٹھن دیاں نبی پاک دیاں سنتاں نہیں سکھائیاں، آرام کرن تے سون تے نیند دیاں نبی پاک دے طریقے نہیں سکھائے، انہوں بیدار ہون دے نبی پاک دے طریقے نہیں سکھائے، پھر اے تیرا بیٹا کدی بھی تیری قدر نہیں کر سکتا۔ اوے اذان دے وقت جے تیرا بیٹا اذان سن کے بھی مسجد چ نہ آوے، اللہ دا اعلان سن کے بھی مسجد چ نہ آوے، رب دا بلاوا سن کے بھی تیرا بیٹا مسجد چ نہ آوے، انج سمجھے اپنے رب دی بے قدری کر رہے ہے۔ اوے جس بیٹے نو تو اپنے رب دی قدر نہیں سکھائی، اس بیٹے نو اللہ تیری قدر کیویں سکھاوے؟ پہلے تو اس بیٹے نو رب دا ادب تے سکھانا، اللہ دی قدر تے کروانا، اللہ پھر اس بیٹے نو تیری قدر کروائے گا، اللہ اس بیٹے نو تیری قدر سکھائے گا، اور اللہ دی تقدیر دے اپنے فیصلے ہوندے نے۔ چلدیاں بات یاد آ گئی ہے، علماء کرام موجود نے، اللہ دے پاک نبی سیدنا موسیٰ علیہ السلام سیدنا خضر علیہ السلام دے نال جا رہے نے، انہاں بچے نو مار چھڈیا۔ موسیٰ علیہ السلام کہنے لگے معصوم بچے نو مار دیتا جے، معصوم بچے نو قتل کر دیتا جے، وجہ کی ہے؟ علماء کرام موجود نے، تفصیل عرض کرنا مقصد نہیں۔ سیدنا خضر جواب دین لگے اس بچے نے وڈے ہو کے اپنے پیو ماں دے ایمان دا بیڑا غرق کرنا سی، اس بچے نے وڈے ہو کے اپنے ماں باپ دی بے قدری تے بے توقیری کرنی سی، اللہ پاک نے اس بچے نو مروا دیتا ہے۔ ایک کیوں؟ کیونکہ ماں باپ آپ بھی نیک سن، اپنے بچے نو نیکی سکھان دے سن، لیکن وہ دی قسمت دے اندر نیکی نہیں سی ہے، وہ نہیں سکھیا نیکی۔ اللہ پاک نے اس بچے نو زمین تو بڑا ہون تو پہلے ماں باپ دی بے توقیری کرن تو پہلے ہی مٹا دیتا ہے، مکا دیتا ہے۔ کیوں؟ جڑے ماں باپ اپنی اولاد نو رب دی قدر سکھان دے ہون، اللہ پاک اس اولاد نو ماں باپ دی قدر بھی سکھا دیندا ہے۔ قرآن دا فیصلہ ہے۔ اور حکیم لقمان اپنے بیٹے نو اللہ دے قرآن دا رکوع پڑھو، اپنے بیٹے نو جو وصیتاں فرما رہے نے نا، اللہ پاک نے وہ وصیتاں قرآن کریم دے اندر ذکر کیتیاں نے۔ ہن توجہ کرنا، ایتھے ایک پوائنٹ دی بات علماء کرام دی موجودگی کرن لگا۔ اے وصیتاں شروع کیتیاں نے نا حکیم لقمان دیاں، اللہ پاک نے قرآن کریم دے اندر بیان کرنیاں، تے حکیم لقمان اپنے بیٹے نو آکھن لگے بیٹا لا تشرک، اللہ دے نال شرک نہیں کرنا، لا تشرک باللہ، اللہ دے نال شرک نہیں کرنا۔ اور بھی وصیتاں ہے سن، لیکن اللہ پاک نے ایتھے ہی وصیت روک کے نا اتوں آسمان تو اپنی وصیت وچ ایڈ کر دیتی ہے۔ کیوں؟ باپ اپنے بیٹے نو سکھا رہے ہیں، باپ اپنے بیٹے نو اللہ دا ادب سکھا رہے ہیں کہ اللہ نال شرک نہیں کرنا، اللہ دی عزت سکھا رہے ہیں۔ اللہ پاک نے آکھیا وَوَصَّيْنَا الْإِنسَانَ، میں انسان نو وصیت کر رہے ہیں کہ اپنے والدین دی بھی عزت کرنی ہے۔ اور جدوں باپ اپنے بیٹے نو اللہ دی عزت سکھاندا ہے، آسمان تو رب اس اولاد نو ماں باپ دی عزت سکھا دیندا ہے۔ جدوں باپ اپنی اولاد نو اللہ دا ادب تے احترام کروائے گا، ادوں آسمان تو اللہ اس اولاد کو اپنے ماں باپ دا ادب اور احترام ضرور کروائے گا۔ بات دور نہ چلی جائے، اے بات ہو رہی سی کہ اپنے بچیاں نو دین سکھانا ہے، اپنے بچیاں دی جوانی اس طرح بنانی ہے جویں نبی پاک دے یاراں دی جوانی ہوندی سی، جویں آمنہ دے لال دے یاراں دی جوانی ہوندی سی۔ جوان کیسے سن نبی پاک دے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ کیسے صحابہ، یار کیڑے کیڑے صحابی دا میں واقعہ بیان کراں۔ حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ دی سیرت نو پڑھو، 17 سال دی عمر دے اندر 700 صحابہ کرام دے قافلے دے لیڈر تے سردار تے قائد بنے ہوئے نے۔ جھنڈا اسامہ بن زید رضی اللہ عنہ دے ہاتھ دے اندر ہے، لشکر اسامہ روانہ کیتا سی، علماء کرام موجود۔ 17 سال، آج ساڑھا 17 سال دا نوجوان روڈ بلاک کرنے سب تو اگے وے۔
اج ساڈا 17 سال دا نوجوان لوکاں دیاں کنداں ٹپنے سب تو اگے وے. اج ساڈا 17 سال دا نوجوان جوانی چڑھ پوے لوگ آندے ہیں بھائی اپنے گھراں دیاں کنڈیاں مضبوط کر لو. کیوں جو جوان جوانی چڑھ پیا ہے وہ 17 سال دے جوان سن. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے اور پروانے نبی پاک دے غلام اور نوکر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ 700 صحابہ کرام دا لیڈر تے قائد تے رہنما نبی پاک نے مقرر کیتا ہے 17 سال دی عمر دے اندر. ایسی محبت کرو نبی پاک نال جویں نبی پاک دے صحابہ کرام. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ 19 سال دی عمر دے اندر فقیہ الامت دا لقب یعنی امت دے سمجھدار نوجوان سمجھداری والا لقب. جوانوں اپنی زندگی ایویں گزارو جویں نبی پاک دے نوجوان صحابہ کرام دی زندگی ہوندی سی. ہن میری طرف توجہ کرنا. انسان دی زندگی وچوں سب تو قیمتی دور جوانی دا دور ہے. انسان دی زندگی دے وچوں سب تو اہمیت والا دور جوانی دا دور ہے. ہن توجہ کر دے جانا جوانی کیویں گزارنی ہے جویں نبی پاک دے یاراں نے جوانی گزاری ہے. اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی ہے جدا نام حضرت عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ ہے. نبی پاک دے کول آ گئے اپنے بیٹے دی شکایت لے کے آئے نے. اپنے بیٹے دی شکایت کرن اللہ دے پاک پیغمبر دے کول آئے نے. توجہ کرنا کیڑی شکایت ہے؟ میرا ادب نہیں کردا نہ لوگو میرے سامنے بول دے نہ لوگو میری گستاخی کر دے نہیں نمازاں نہیں پڑھدا نہیں اے شکایت نہیں کم نہیں کردا اے بھی شکایت نہیں. نبی پاک دے کول شکایت لے کے آئے نے. کیڑی شکایت ہے؟ اللہ دے پاک پیغمبر نو ریکویسٹ کرن لگے یا رسول اللہ میرا بیٹا عبداللہ بن عمرو بن عاص جدوں جوان ہویا ہے اللہ دے محبوب پیغمبر میں اپنے بیٹے دا جوانی دے اندر ہی نکاح کر دیتا ہے. جوانی چڑھ رہا سی جوان ہو رہا سی میں او دا نکاح کر دیتا ہے. نکاح بھی او دے کول پوچھ کے کیتا ہے. جو ہی نکاح ہویا ہے جو ہی شادی ہوئی ہے نکاح اور شادی تو بعد میں اپنی بہو دے کول چند دن گزرن تو بعد اپنی نوح دے کول اپنی بہو دے کول بطور باپ ایک سوال کیتا ہے اے میری پیاری بیٹی مینوں اس بات دا جواب دے میرے بیٹے عبداللہ دا اخلاق کیسا ہے؟ میرا بیٹا عبداللہ خامن دے حوالے نال کیسے کردار دا مالک ہے؟ اے میری نوح تے بہو جواب دین لگی اے میرے بابا جان سورا باپ دی جگہ تے ہوندا ہے اپنے سسر نو جواب دین لگی اے پیارے بابا جان تواڈے بیٹے دا اخلاق بھی بڑا اعلیٰ ہے کردار بھی بڑا اعلیٰ ہے لیکن ایک کمی ہے. کیڑی کمی ہے؟ جواب دین لگی بہو اپنے سسر نو جواب دین لگی ہے. اے بیوی اپنے خاوند دی شکایت کرن لگی ہے. کیڑی شکایت ہے؟ عرض کرن لگی جدوں دا میرے نال نکاح ہویا ہے اج تک میرے بستر دے قریب بھی نہیں آیا. جدوں دا میرے نال نکاح ہویا ہے اج تک میرے قریب آندا ہی نہیں. مینوں اپنی بیوی سمجھ کھانا بھی دیندا ہے بولدا بھی ہے اخلاق نال بھی پیش آندا ہے لیکن حقوق زوجیت ادا نہیں کیتے. جوانوں اس بات نو اس حدیث نو غور نال سن لینا. حضرت عمرو بن عاص عرض کرن لگے اللہ دے پیغمبر میں حیران ہو گیا ہوں آخر میرا بیٹا اپنی بیوی دے قریب کیوں نہیں جاندا؟ اللہ دے محبوب پیغمبر نے عبداللہ نو بلا لیا. عبداللہ آ گیا. آپ نے فرمایا بلغنی ذالکا اے عبداللہ فلاں مسئلہ پیش آیا ہے مینوں ہنے تیرا بابا یہ بات بیان کر کے گیا ہے تیری شادی ہوئی ہے. جی اللہ دے پیغمبر شادی ہوئی ہے خوشی نال شادی ہوئی ہے. جی اللہ دے پیغمبر خوشی نال ہوئی ہے. تو اپنی بیوی تے راضی ہے؟ جی اللہ دے پیغمبر بیوی تے راضی ہاں. آپ نے فرمایا پھر اپنی بیوی نو بیوی کیوں نہیں سمجھدا؟ پھر حقوق زوجیت ادا کیوں نہیں کردا؟ پھر اپنی بیوی دے قریب کیوں نہیں جاندا؟ اوے جوانو اس بات نو ذرا اپنے پلے بن کے لے جاؤ. نبی پاک دا صحابی عرض کرن لگا اللہ دے محبوب پیغمبر
کیویں جاواں بیوی دے قریب، رات مصلے تے گزر جاندی ہے، واسوم النہار دن روزے چ گزر جاندا ہے، روزے دی حالت چ حقوق زوجیت ادا کر نہیں سکدا، روزے دی حالت چ اپنے بیوی دے نال مل نہیں سکدا، تے اللہ دے محبوب پیغمبر رات دے وقت قیام اللیل کردا وا، رات دے وقت ساری رات نماز پڑھدیاں گزر جاندی ہے، اپنی بیوی دا خیال ہی نہیں آندا، بسترے دا خیال ہی نہیں آندا، اوے چوکاں تے چرستیاں چ راتاں گزارن والے ہو، نبی پاک دے صحابی دا کردار تے ویکھو، ساری رات مصلے تے گزر جاندی ہے، دن روزے چ گزر جاندا ہے۔ آپ نے فرمایا عبداللہ وجہ کی ہے؟ اللہ دے محبوب پیغمبر اللہ نے جوانی دیتی ہے، دل کردے جوانی دے اندر جڑے سجدے آس ہو سکدے نے او بڑھے پیچ نہیں ہو سکنے، اللہ پاک نے جو جوانی دا سوال کرنا ہے، میرے کولوں میرا اللہ پوچھے عبداللہ تیری جوانی کیویں گزرتی رہی ہے، میں اپنے مالک نو آکھاں گا اللہ دن روزے چ گزردا رہیا ہے، رات مصلے دے اوتے گزرتی رہی ہے۔ ایسی جوانہ دی جوانی۔ آپ نے فرمایا عبداللہ مہینے چ 2 روزے رکھ لیا کر۔ ہائے ہے کمال نہیں، عرض کرنے لگا اللہ دے پیغمبر انے تھوڑے اللہ دے پیغمبر ہور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سوار جمعرات دا بھی رکھ لیا کر، ہفتے 2 روز۔ اللہ دے محبوب پیغمبر میرا تے دل کردا ہے ایک دن چھڈ کے دوسرے دن، ایک دن چھڈ کے دوسرے دن انج روزے رکھاں۔ آپ نے فرمایا عبداللہ تیری آنکھاں دا بھی حق ہے، تیرے جسم دا بھی کوئی حق ہے، نیند بھی کر لیا کر، آرام بھی کر لیا کر، سو بھی لیا کر۔ اللہ دے محبوب پیغمبر دل کر دے اللہ پوچھے جو صحیح جوانی دے بارے، میرا بندہ دس، اے عبداللہ دس میں جو تینوں جوانی عطا کیتی سی کتھے گزار کے ہیں؟ اپنے رب نو آکھاں اللہ دن روزے چ گزردا رہے، رات مصلے تے گزردی رہی۔ اے سن صحابہ پھر اللہ عزتاں بھی بڑیاں دیندا جے، اللہ مقام بھی بڑے دیندہ جے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، اے آخری بات ہے اور بڑی توجہ نال تساں سن لینی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی ہے جدا نام حضرت عمیر ابن سعد رضی اللہ تعالیٰ عنہ، 8 تو 10 سال دی عمر ہے، توجہ کر دے جانا، اپنا واقعہ آپ بیان کر دینے۔ حضرت عمیر ابن سعد فرما دینے چھوٹی جی عمر سی، معصوم بال سا، میرا بابا دنیا تو فوت ہو گیا، میرا ابو وفات پا گیا، جو ہی بابے دی وفات ہوئی ہے یتیم پتر رول ویندے ہوندے۔ میری والدہ نے عدت تو بعد مدینے دے ایک تاجر جلاس بن سوید دے نال نکاح کر لیا۔ جلاس بن سوید نے آکھیا اے عمیر بن سعد اے دی ذمہ داری میں اٹھا لیا وا، اے دی پرورش میں کرانگا، اے دا خرچہ میرے ذمہ ہو گیا، اے دے نال محبت کرانگا، اے دے نال پیار کرانگا۔ جلاس بن سوید نے عمیر بن سعد نو اپنا بیٹا بنا لیا، لوگو اے دے نال محبتاں کردا رہا۔ حضرت عمیر بن سعد فرماندے نے میرے چاچے جلاس بن سوید نے مینوں اتنیاں محبتاں دتیاں، اتنا پیار دیتا، مینوں اپنے بابے دی جدائی دا غم بھول گیا، مینوں اپنے بابے دی جدائی دے دکھڑے بھول گئے، محبتاں ہوندیاں نہیں، پیار ہوندا رہا۔ نبی پاک نے دعوت دیتی ہے، اسلام دی دعوت، نبوت رسالت دی دعوت۔ حضرت عمیر بن سعد فرمانے نے میں بھی نبی پاک دا کلمہ پڑھ لیا ہے، اللہ دے پاک پیغمبر دا دیوانہ بن گیا۔ میرے چاچے جلاس بن سوید نے بھی اللہ دے پیغمبر نبی پاک دا کلمہ پڑھ لے ہے، اللہ دے محبوب پیغمبر دا کلمہ پڑھ لے ہے۔ ہن توجہ کر دے جانا، وقت گزردا رہا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا اے میرے صاحب اللہ دے راستے دے اندر جہاد تے جانا ہے، مال دی ضرورت ہے، پیسے دی ضرورت ہے، جنگ دے اندر جانا ہے، جاؤ اپنا مال بھی لے کے آؤ تے تیاری کر کے آؤ، اللہ دے راستے جہاد تے جانا ہے۔ حضرت عمیر بن
بن سعد فرماندے نے میں مسجد چوں مدینے دے بازار چوں گزر رہا سا واپسی اپنے گھر جا رہا سا میں ویکھیا مدینے دے بازار دے اندر کچھ لوگ کٹھے ہوئے نے کچھ لوگ جمع ہوئے نے میں قریب ہو کے ویکھیا آخر لوگ جمع کیوں ہوئے نے آخر لوگ کٹھے کیوں ہوئے نے اگے ہو کے قریب ویکھیا نبی پاک دا ایک صحابی ہے اللہ دے پیغمبر دا ایک دیوانہ ہے اپنے گھر دا بستر لے کے آیا ہوئے مدینے دی ایک دکان تے اپنے گھر دا بستر بیچن واسطے آیا ہوئے ہے اپنے گھر دا بستر فروخت کرن واسطے آیا ہوئے ہے میں پوچھا چاچو جان اپنے گھر دا بستر کیوں بیچ رہے ہو نبی پاک دا صحابی جواب دینے لگا وہ عمیر نبی پاک نے جہاد دا اعلان فرمایا ہے میں بھی جہاد تے جانا چاہنا ہوں اپنے گھر دے اندر گیا جا کے گھر دی تلاشی لئیے کوئی 1 روپیہ بھی نہیں ملیا کوئی پیسے نہیں ملے جے نال تلوار مل خریدا کوئی چیز نہیں ملی جڑی چیز دے نال تلوار لے کے میں بھی جہاد تے جاواں پھر میں اپنے گھر دا بستر اٹھایا ہے مدینے دے بازار جو بستر ویچاں گا تے ایک تلوار خریداں گا میں بھی نبی پاک دے نال جہاد تے شرکت کراں گا اے دا جذبہ ویکھ کے دے ایمان دی مضبوطی ویکھ کے نبی پاک نال محبت ویکھ کے حضرت عمیر ابن سعد فرماندے نے میں اپنے گھر دے اندر گیا میں اپنے چاچے نو آکھیا چاچو جان اللہ نے تانوں مال دیتا ہویا ہے اللہ نے تانوں دولت دیتی ہوئی ہے تے نبی پاک نے جہاد دی تیاری دا حکم دیتا ہے لوگ تے اپنے گھراں دے بستر ویچ کے جہاد دی تیاری کر رہے نے نبی پاک نال محبت تے پیار دا ثبوت دے رہے نے تے تسی کیوں نہیں تیاری کر رہے میرے چاچے نے نبی پاک دے بارے غلط جملے بولے ہن توجہ کرنا جدوں غلط جملے بولے نے مینوں اتنی کو نفرت ہوئی اپنے چاچے کول کہ چاچے نے نبی پاک دے بارے اے جملے کیوں بولے نے میں نبی پاک دے کول آ گیا اللہ دے پاک پیغمبر نو آ کے ریکویسٹ کیتی یا رسول اللہ تسی جہاد تے جا رہے ہو میرا چاچا جلاس بن سوید جڑا میرے نال تے بڑی محبت کر دے میرے نال تے بڑا پیار کر دے لیکن میں تانوں دسن آیا او تہاڈے نال دلوں پیار نہیں کردا او منافقین اندر شامل ہو گیا لہذا او دا کوئی مشورہ تسلیم نہ کریا جے آپ نے فرمایا اے عمیر اے کس طرح دی بات کر رہے ہیں حضرت عمیر نے واقعہ بیان کیتا اللہ دے پیغمبر میں اپنے گھر گیا میرے چاچے نے اے گل کیتی ہے نبی پاک نے جلاس بن سوید نو بلا لیا او 119 چک دے نوجوانوں تے بزرگوں اس واقعے نو اپنے پلے بن کے لے جاؤ نبی پاک دے سامنے جلاس بن سوید کھڑا ہوئے ہیں ادھر معصوم بال 8 سال دا بال عمیر بن سعد بیٹھا ہوئے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جلاس بن سوید دے کولوں پوچھیا اے جلاس دس تو اے بات کیتی ہے یا نہیں جلاس بن سوید کہنے لگا توبہ توبہ میں تے گل کیتی کوئی نہیں اللہ دے پیغمبر عمیر بن سعد جھوٹ بول رہے ہیں نبی پاک دا صحابی حضرت عمیر ابن سعد عرض کرن لگا اللہ دے محبوب پیغمبر میں اپنے کناں دے نال اے دی زبان چوں اے جملے سنے نے اسے ٹائم آ کے تانوں دس دیتے نے جلاس بن سوید کہن لگا اللہ دے پیغمبر عمیر نو کہو جے دے کول کوئی گواہ ہے تے لے کے آ جاوے حضرت عمیر بن سعد عرض کرن لگے اللہ دے محبوب پیغمبر جدوں میری تے میرے چاچے دی گفتگو ہو رہی سی ادوں تے کوئی بھی نہیں سی ہے جڑا انہاں چیزاں نو ویکھ رہا ہوئے جڑا انہاں باتاں نو سن رہا ہوئے اللہ دی پوری زمین تے میرے کولوں کوئی گواہ کوئی نہیں لیکن میں جاننا وا میرے چاچے نے جملے تواڈے بارے میں بولے نے میں تواڈے نال سچی محبت کردا چاچا سچی محبت نہیں کردا جلاس بن سوید نے آکھیا اللہ دے پیغمبر جے اے دے کول گواہ نہیں ہے تسی بچے دی گل دا اعتبار نہ کرو میں قسم دین واسطے تیار ہاں میں اے بات نہیں کیتی جلاس بن سوید نے قسم اٹھا لئی ہے ہن توجہ کرنا جدوں جلاس بن سوید نے قسم اٹھائی عمیر بن سعد دے کولوں گواہ کوئی نہیں لوگاں دیاں نظراں دے اندر عمیر بن سعد جھوٹا ثابت ہو رہا سی حضرت عمیر
ابن سعد نے اپنی نظراں زمین تے جھکائی ہوئیاں نے آسمان تو جبریل امین آ گئے اللہ دا قرآن لے کے آ گئے اللہ دے محبوب پیغمبر جے اس بچے دا زمین تے گواہ کوئی نہیں عرشاں تو اللہ قرآن بنا کے اس بچے دی سچائی دی گواہی دے رہے ہیں سامنے کھڑا ہون والا بندہ جھوٹی قسم اٹھا رہے ہیں اے بچہ سچ بول رہے ہیں میرے عزیز ساتھیوں تے بزرگوں اے چھوٹا معصوم بال جڑا نبی پاک دے نال سچی محبت کر دے سچا پیار کر دے جدوں زمین تے گواہ کوئی نہیں ملیا آسمان تو اللہ نے گواہیاں دے دیتیاں نے میں اتھوں مسئلہ سمجھانا چاہنا ہوں تواڈے بچے نبی پاک دے نال پیار کرن لگ جان محبتاں کرن لگ جان ساری دنیا جو انہاں دی مخالف ہو جائے آسمان تو اللہ پاک اپنی رحمت دی بارش نازل کر دے گا عمیر بن سعد دنیا تے گواہ کوئی نہیں سی اللہ آسمان تو آپ عمیر بن سعد دا گواہ بن گیا تے جلاس بن سوید معافی منگن لگا اللہ دے پیغمبر ہون مینوں یقین ہو گیا ہے جیڑا بندہ تواڈا ساتھ دے وے اللہ انہوں کدے بھی کلا نہیں چھوڑ دا اللہ انہوں کدے بھی ضائع نہیں کر دا پہلے میں اتوں تو کلمہ پڑھیا سی ہن میں دلوں کلمہ پڑھ رہا مسلمان ہو رہے ہاں ہن میری جان بھی حاضر ہے مال بھی حاضر ہے تے جلاس بن سوید رضی اللہ تعالیٰ عنہ کہندے ہوندے سن میرے پکے ایمان دی وجہ 8 سال دا معصوم بال بنیا ہے جے دی گواہی واسطے اللہ نے قرآن نازل فرما دیتا سی اے جوان سن اے بال سن جنہاں آپ نال محبت کیتی ہے میرا یہ دعویٰ ہے جیڑا جوان اور جیڑا بال نبی پاک نال سچی محبت کرے آپ دی سیرت سکھ لوے نبی پاک دے فرمان سکھ لوے آمنہ دے لال دے بولاں نو اپنے سینے نال لا لوے اللہ دنیا تے بھی دی گھنڈ نہیں لگن دیندا اللہ آخرت تے بھی گھنڈ نہیں لگن دے گا اللہ دنیا وچ بھی عزتاں دے تاج پواندا ہے اللہ آخرت تے بھی عزتاں دے تاج پواندا ہے اللہ پاک تو دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ